اللہ تعالیٰ کو سارے نبی سہی نال ڈاڑھی محبت ہے. بولو نبی سہی نال. تے جڑا بندہ ذرہ ہے کہ نبی سہی دی بے ادبی چا کرے، تھوڑا جیاں سارے نبی کو بے آرام کیتے یا ایسا کلام کیتے جیندے وچ بے ادبی گستاخی دا شائبہ ہے، اللہ بندے ہوتے ڈاڑھا ناراض تھے. حضور علیہ السلام دوپہر کو ستے پہنے. بولو نبی سہی دوپہر کو اے دوپہر دا قیلولہ کرنا، آرام کرون آپ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. حضور علیہ السلام دوپہر کو آرام پہ فرمینن تے ستے ہوئے. تے قرآن دے قبیلہ بنو تمیم دے لوگن، دیہاتین، عرابین سفر کر کے آئین، پرے تو آئین تے نبی سہی دی محبت چاہیں. تے جلے مدینہ شریف داخل تھے دوپہر دا ویلائے تے نبی سہی دی زیارت واسطے بیتاب تھے ودیا. تے آندے ہوئے پوچھنا کیتے نے ایسا نبی سہی کو ملنے. صحابہ جواب دیتے حضور علیہ السلام ستے ہوئے، عربی لجپال آرام پہ کرے. انہاں نہ اگ پوچھا نہ بگ، جلدی نال آئے تو آدھے میرے پاک نبی دے دروازے دے کھڑ کے ساڈ مارنے شروع کیتے. سید المرسلین کو پہ سڈینن جو کملی والا کرم فرماؤ، ذرا بار ہواؤ تے ساکو زیارت کرواؤ. جلے انہاں ساڈ ماریا تے حضور صلی اللہ علیہ وسلم کو جگا دیتو. آنکھو سارے نبی سہی دے آرام اچ خلل پیونے تے اللہ تبارک و تعالیٰ کو غصہ آ گیا. رب تعالیٰ کو گوارا نہ کیتا. اللہ سہی ہوں ویلے ایت نازل کیتی، ان الذین ینادونکا من وراء الحجرات اکثرهم لا یاقلون. اندہ ترجمہ اللہ سے فرمایا جڑے اے لوگ سڑیں دے کھڑے تے میرے نبی کو ندا پہ دینے تے میرے محبوب کو بیدار کیتے نے اٹھائے نے. ربک اکثرهم لا یاقلون. انہیں اکثر وہ ہیں جنہیں عقل کہنی، فرمایا سمجھ کہنی. او بے عقلو ربک تھوڑی عقل ماری گئی ہے، تسا کون ہی وے سڈ مارن والے اتے کون ہی وے میرے محبوب کو جگاواں والے. کیوں جگایا گیا؟ مولا کیا کروں؟ اللہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا. تھوڑا حق بندہ ہی صبر کرو. بیر ہوا حتی تخرج الیہم. میرا نبی خود بخود میرا محبوب مرضی نال جاگیا، بیدار تھی ویا. میرا نبی آپ اٹھی دے باہروں آویا. لکان خیر اللہم. کتنی چنگی گال ہے، کیڑی بہتر آئی. اللہ فرمایا کیوں جگائے ہوئے میرے محبوب دے آرام خلل کیوں پے وے، آواز کیوں دیتی وے. بیرہ ہوا صبر کروا، آپے جاگیا آپے آویا. کیڑی چنگی گل لئی انہاں بندیاں دی دھاڑ نکلیے. مولا بھول گئے ہیں غلطی تھئیے، اللہ ساکو علم نہ ہئی اساں بھول گئے ہیں. ربک واللہ غفور الرحیم. جے من گئے وے ہون میں تو آکو بخش دیتے. اگاں دے خیال کرا ہے میرے نبی دی تعظیم تے ادب دا خیال. اچھا کھو سبحان اللہ. اتنا بے آرام ہی اللہ پاک کو گوارا فرمایا. تسا کون ہی بے آرام کرنا لے.
رب فرمایا اگاں دے اگر ایویں غلطی کی تو سے میں کوئی نہ بخشے سا ہون چونکہ تو آکو علم نائی محبت چاہے تو آکو معاف کیتن پہل ہی گل ہی ہے اگاں دے خیال کرائے ساڑے محبوب دے دربار دا جڑا ادب ہے ان کو ملحوظ رکھا ہے